الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ انگلیاں ہیں فیض پر ٹوٹے ہیں پیاسے جھوم کر ندیاں پنجاب رحمت کی ہیں جاری واہ واہ خامہ قدرت کا حسن دستکاری واہ واہ کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ واہ بخاری شریف کی حدیث پاک ہے انس بن مالک کہتے ہیں کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم احسن الناس کہتے ہیں حضور کائنات دے بھی سب تو زیادہ سونے سن
आला हजरत ने जब हुजूर का चेहरे अनवर देखा ना, मदीना पाक गए आला हजरत, तो आज तो लोग जाकर वहां जाकर तस्वीरें बनाते हैं, सेल्फियां लेते हैं। मुजरिम हुआ हुजूर की बारगाह में पेश, तो लोग जाके तस्वीरें बनाते। आला हजरत भी हुजूर की बारगाह में पेश हुए ना जब, तो जाके कहा हुजूर दीदार चाहिए, वो मालिक है, उनकी मर्जी है, वो ना दीदार करवाएं। तो आला हजरत को जब दीदार ना हुआ तो आला हजरत ने ये शेर कहा, वो सूए लाल हजार फिरते हैं, तेरे दिन है बहार फिरते हैं, कोई क्यों तेरी बात पूछे रजा, तुझसे कुत्ते हजार फिरते हैं। जब आला हजरत ने ये शेर पढ़ा ना, कई लोगों ने वैसे सूफियत चढ़ जाती। आला हजरत जो कहते हैं मैं कुत्ता ते कोई ते पढ़दे तुझसे शैदा हजार फिरते हैं, मैं कहा जलिया मोली उस बारगाह में जिस ना दा प्याग, तो आला हजरत ने कहना कि तुझसे कुत्ते हजार फिरते हैं। तो आला हजरत फरमाते हैं कि हुजूर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने अपने गली के कुत्तों में अहमद रजा का नाम भी लिख लिया है। तो जब आला हजरत ने कहा ना कोई क्यों तेरी बात पूछे रजा, तुझसे कुत्ते हजार फिरते हैं, तो हुजूर मुवाजा शरीफ के सामने आ गए। जब हुजूर मुवाजा शरीफ के सामने आने, ये तो आज का मसला है ना, जिसको पता ही नहीं है कि हुजूर के दरबार के आदाब क्या हैं। लोग जाकर वहां तस्वीरें बनाते हैं, वीडियो बनाते हैं कि मैं आया हूं। मैं कहा जब कुरान मजीद में अल्लाह ने फरमाया वलौ अन्नहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊ फस्तगफिरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल लवजदुल्लाह तव्वाबर रहीमा। जब मुजरिम क्या हुजूर की बारगाह में, मैं हज़रत अबीदा कहते हैं बुखारी शरीफ की हदीस है, हज़रत अबीदा फरमाते हैं कि मेरे पास हुजूर के मोए मुबारक हैं, मोए मुबारक, हुजूर का एक मोए मुबारक। लोग तो यहाँ से जाते हैं मदीना पाक, फिर वापसी उतरते हैं दुबई, फिर कहाँ कहाँ की सैरें करते हैं। मैं कहा सुन जरा, उनके हर नाम निस्बत पे नामी दुरूद, उनकी हर वक्त तो हालत पे लाखों सलाम, उनके मौला के उन पर करोड़ों दुरूद, उनके असहाब व इतरत पे लाखों सलाम। तुझे पता है तू किस मदीने पाक में गया है, किस गलियों में तू घूम रहा है, जिस गलियों के लिए आला फरमाते हैं बेताब जिसके लिए अर्श आजम। मैं आप लोगों से भी गुजारिश करूंगा, रस्मन नहीं इस्लाम के साथ चले, अंदर से चले। हुजूर से मोहब्बत करनी है तो फिर रस्मी तौर पे नहीं, जब हुजूर की महफिल में आए तो ये सोच रख कर आए कि मैं हुजूर की महफिल में जा रहा हूँ। इमाम तकीउद्दीन सुब्की ने लिखा वाजिबुन अला कुल्लि मोमिन मदा ज़करहु। ये रस्मी तौर पर पीर साहब ने ये महफिल नहीं सजाई और ना ये रस्मी तौर पर उर्स होते हैं। आप अहबाब से भी गुजारिश है जब हुजूर के जिक्र सुनने के लिए आए तो फिर बड़े बाअदब तरीके से बैठा करें। आप ये सोचा करें कि जिन मालिकों का मैं जिक्र सुनने के लिए आया हूँ, आला फरमाते हैं वो जो न थे तो कुछ न था और वो जो न हो तो कुछ न हो, जान है वो जहान की, जान है तो जहान है। हमें भी अजीमुल मर्तबत फरमाते हैं कि वो गली है कौन सी। कभी किसी ने तसव्वुर किया है कि मदीना पाक जाकर लोग तो बड़े भाग भाग कर जाते हैं, तो फिर बाबा जी कहा करते थे कि वो बहुत कम नसीब वो जो करार तक ना पहुंचे, दरे यार तक तो पहुंचे, दिले यार तक ना पहुंचे। भाग भाग तो जाते हैं मदीना पाक। कभी ये तसव्वुर भी किया कि इन गलियों के अंदर इमामुल अंबिया भी गुजरे हैं, इन गलियों के अंदर सिद्दीक़ अकबर भी गुजरे हैं, इन गलियों के अंदर उमर फारूक भी गुजरे हैं, इन गलियों के अंदर उस्मान गनी भी गुजरे हैं, इन गलियों के अंदर मौला कायनात भी गुजरे हैं, इन गलियों के अंदर हजरत बिलाल हबशी भी गुजरे हैं। आला हजरत अजीमुल मर्तबत फरमाते हैं कि मदीना पाक की गलियों के बारे में, हुजूर की जात तो वराउल वरा है, मदीना पाक की गलियों के बारे में आला फरमाते हैं बेताब जिसके लिए अर्श आजम ये उस राह रवे ला मकां की गली है। आला फरमाते हैं ये हम लोग, मैं आला अपने बारे में कहते हैं कि मैंने अहमद रजा ने बड़े बड़े लोगों से गालियां भी खाई, बड़े बड़े लोगों से इल्जामात भी बर्दाश्त किए, हुजूर के नाम पर, हुजूर की नामूस पर। ये सारा कुछ बर्दाश्त करने का मकसद क्या है? आला फरमाते हैं तमन्ना है फरमाइए रोज़े महशर ये तेरी रिहाई की चिट्ठी मिली है। बस आज भी तारीख लब्बैक या रसूल अल्लाह, आज भी तारीख लब्बैक या रसूल अल्लाह उसी नजरिए पर खड़ी है। बेशक हमें वोटों से हरा दिया जाए, हमें असेंबली में एक सीट भी ना मिले, हमें पूरी दुनिया कहे कि ये पागल हैं, ये झल्ले हैं, ये दहशतगर्द हैं, हम ये सारा काम इसलिए कर रहे हैं। कल हुजूर फरमाए भाई जाओ तुम जन्नत में, तुमने मेरे दीन के लिए बड़ा काम। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक। इंज नहीं यार फकीरां दे उर्स ते आए ओदे विच जणियां तेरा नारा लाओ, ऐ नहीं किया जणियां तेरा नारा लाओ रसूल अल्लाह, लब्बैक लब्बैक लब्बैक
اللہ لبیک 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 یا رسول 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 اللہ لبیک. اعلیٰ حضرت کہتے ہیں جب میں نے حضور کا چہرہ انور دیکھا نا، یہ ہے جب اعلیٰ حضرت گئے نا حضور کی بارگاہ میں، کہا یا رسول اللہ دیدار کر، میں دیدار تو ہو گیا، تو اعلیٰ حضرت فرماتے ہیں جب میں نے حضور کا چہرہ انور دیکھا نا تو پھر اعلیٰ فرماتے ہیں میں نے یہ شعر کہا، وہ گل ہیں لبہائے نازک ان کے، ہزاروں جھڑتے ہیں پھول جن سے، گلاب گلشن میں دیکھے بلبل، یہ دیکھ گلشن گلاب میں ہے. تو انس بن مالک کہتے ہیں کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، یہ ہے لبیک یا رسول اللہ والے جو دن رات حضور کی بات کرتے ہیں، جو دن رات حضور کی ناموس رسالت کی بات کرتے ہیں، جو ختم نبوت کی بات کرتے ہیں، حضور کے دین کی بلندی کی بات کرتے ہیں. انس بن مالک کہتے ہیں کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم احسن الناس، حضور کائنات دے وچ سب تو زیادہ سونے سن. وہ اجود الناس، یہ ہے جن مالکوں کا ہم کام کرتے ہیں. لوگوں کو مسئلہ ہوتا ہے لبیک والوں کو روٹی کون دیتا ہے، میکہ کون دیتا ہے، دینے کو منہ چاہیے. آج 7-8 سال ہونے والے ہیں، سپریم کورٹ کے اندر بھی یہ گئی ایک ویل چیئر والے بابے کی کہ ان کو روٹی کون دیتا ہے، میکہ کون دیتا ہے، دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی. او جھلیو جن مالکاں دا ایسا کام کر دے ہیں نا، جنہ مالکاں دا ایسا کام کر دے ہیں، بابا جی جنہ مالکاں دا کام کر دے ہیں، بابا جی جنہ مالکاں دا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. اے جنہوں تسی پچھلے بیٹھے ہو کی گرمی لگی تو انبوتی ذرا سینہ دا زور لا کے نعرہ لاؤ. صحابت جناب حنین الدین عبد الرحمن فیری کہندے ہیں انہم ساروا مع رسول اللہ صلی اللہ یوم حنین شدید الحر، کہندے ہیں حنین الدین اسی رسول اللہ صلی اللہ تعالی وسلم دے نال سی، اس دن بڑی شدید گرمی سی، صحابت گرمی وچ بھی حضور نال چل کے تھکے نہیں. یا تسی تمبو تلے بیٹھ کے حضور دا نعرہ نہیں لاندے، کم از کم سینے دا زور لا کے نعرہ لاؤ تواڈے اندر دی بھی گرمی باہر نکلے. یا گرمی میں نہ چاہے کہ حضور دے غلام آئے بیٹھے ہیں. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. اور جلے حضور دا نام بڑا برکت آلا. جدو قیامت والے دن کچھ لوگ جہنم دے وچ گناہگار اپنے گناہگار دی وجہ گناہ دی وجہ تو جہنم وچ پھنسے ہون گے نا، اے لوگوں کو مسئلہ ہوتا ہے لبیک والے دن رات حضور کا نام لیتے ہیں، انہوں نے کوئی اور کام کوئی نہیں، اے دن رات لبیک دے نعرے لاندے، یہ تو سیاسی نعرہ ہوں. میں کہا جلیا جہنم دے وچ گناہگار جدو پھنسے ہون گے نا تے جبریل جا کے اس سیاسی نعرہ دسن گے انہوں نے. تینوں پتہ ہی کوئی نہیں، پڑھیا جے کوئی نہیں، دین بدلے کا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا، اے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا. وہ معزز سے زمانے میں مسلمان ہو، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا. جدو گناہگار اپنے گناہوں دی وجہ جہنم وچ پھسے ہون گے نا تے جبریل جا کے انہاں دے کان وچ کہن گے جلو اج حضور دا نام لو جہنم وچ جائیں جان چھڑنی جے. جبریل جا کے حضور دا نام گناہگاراں نو یاد کراون گے تے لبیک یا رسول اللہ حضور دی امت نو دنیا وچ نعرہ یاد کرا رہی. کل جدو میدان حشر ہوے تے اعلی فرماتے ہیں یاد قیامت کرتے اٹھیے قبر سے. اعلی فرماتے ہیں حضور دا نعرہ تے حضور دا نام تے حضور دے دین دا کام اتنا کر کے جا قیامت والے دن یاد قیامت کرتے اٹھیے قبر سے، جان محشر پر قیامت کیجئے. اعلیٰ فرماتے ہیں قیامت والے دن شور ہونا ایک پاسے، لبیک یا رسول اللہ دا نعرہ لگ رہے ہونا، تاجدار ختم نبوت دا نعرہ لگ رہے ہونا، تے امیر المجاہدین دی قیادت بھی نعرہ لگ رہے ہونا. تے لوگ پوچھیں گے یہ کون آ رہے ہیں؟ نو کہیں گے یہ لبیک والے آ رہے ہیں. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. جنہ مال کا ایسا کام کرتے ہیں،
جناب مالکان ایسا کام کرتے ہیں، یہ کریم ہے وہ سرور کہ لکھا ہوا ہے در پر، جسے لینے ہوں دو عالم وہ امیدوار ہے۔ جنہوں پتہ ہے کہ انہیں سرکار دین دے کتنا، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ حضور نو پکھے نال ہوا دے رہے، جنہ تحریک لبیک یا رسول اللہ ذمہ داران کارکنان نے حضور دے دین میں سے محنت کی تھی، اور پریشان نہ ہوئے کرن کہ نہیں آیا جی حضور دا دین۔ انشاءاللہ ہمارے اس وقت اس دور کے مجدد نے کہا تھا، بابا جی نے کہا تھا کہ وہ وقت آنے والا ہے جب پاکستان کی پارلیمنٹ کے اندر حضور کا دین نافذ ہوگا، تو وہ وقت آنے والا ہے جب حضور کا دین تخت پر ہوگا انشاءاللہ۔ لیں جی جنہ لوگوں نے کام کیتا نا وہ پریشان نہ ہویا کرن کہ لو جی حضور دا دین نہیں آیا، لوگ انہوں گلہ بھی ماں کتے گیا مولوی، انہوں نے کہا مولوی اتھے ہی ہیں، لبائک علیہ بھی اتھے ہیں۔ انشاءاللہ سنے ذرا حضور دیتے کتنا ہے، جڑا صرف حضور نے ایک باری پکھے نال ہوا دوے، زبیر بن عوام حضور نے پکھے نال ہوا دے رہے ہیں، میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم کی چشمان مبارک بند ہو گئی، کافی دیر کے بعد میرے آقا بیدار ہوئے تو فرمایا زبیر تم مجھے اس وقت سے پکھے سے ہوا دے رہے ہو کہ یا رسول اللہ اسی وقت سے پکھے سے ہوا دے رہا ہوں، درمیان میں ہوا بند نہیں کی۔ یہ ہے جو حضور کو صرف پکھے سے ہوا دے، صرف پکھے سے، حضور کی خاطر کوئی جنگ نہ لڑے، جسم پر تیر نہ کھائے، اپنا مسرہ نہ کرائے، اور 12,000 شیل بھی نہ کھاوے فیض آباد دے مقام دے، جیلہ بھی نہ کٹے، کچھ بھی نہیں، صرف حضور دے پکا دوے۔ تو حضور نے فرمایا زبیر یہ جبریل کھڑے ہیں اور تمہیں سلام پیش کر رہے ہیں۔ جو صرف حضور کو پکے سے ہوا دے، عرش سے جبریل بھی سلام پیش کرنے آ جاتے ہیں، تو پھر اس مرد کلندر کا کیا مقام ہوگا جس نے فیض آباد کے مقام پر بیٹھ کر 12,000 شل کھا کر بھی یہ نعرہ لگایا تھا کہ ستمگر طرح ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ اقبال تو دے کلندر لاہوری ہیں، اقبال دا پیر خانہ بھی ہے، اقبال مصور پاکستان دا پیر خانہ بھی ہے، پیر خانہ لبیک نال کھلوتا تے پھر اور کوئی بڑا۔ علامہ اقبال مصور پاکستان دا پیر خانہ بھی لبیک نال کھلوتا تے پیر صاحب لبیک دے سرپرست اعلیٰ بھی ہیں جی کلندر لاہوری۔ میں کہ اقبال تو دس بندہ دلیر کس گل تو ہوندا، لوگ سمجھن بندے کو کوئی حکومت ہوئے، بندے کو جناب پیچھے کوئی ایجنسیاں کھڑیاں ہون، کوئی بندے کو جناب پیسہ ہوئے، کوئی بابا ہوئے جناب بندہ جناب تاں تے ہوندا۔ اقبال کہنا نہیں نہیں دل سے عشق اتوانا می شود خاک ہم دوش سریا می شود۔ اقبال کہنا بندہ دلیر تاں ہی ہوندا باویں ویل چیئر تے بھی بیٹھا ہوئے تے پوری دنیا ہلا کر آدنا دل وچ محبت رسول ہونی چاہیے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ تانوں نصیحت ان گل کری جاواں، بابا جی کہنا شام تے بابا جی فرماندے میں علامہ عبدالغنی نابلوسی دے مزار تے حاضری دتی، اسرا سننا گل کہ حضور دی بارگاہ وچ کس گل دا مل پیندا، حضور دی بارگاہ وچ کس گل دا مل پیندا۔ علامہ عبدالغنی نابلوسی دے مزار تے حاضری دتی نا، اوتھے جڑا آپ دا خادم سی اوتھے مزار شریف دا انہوں نے کہا حضور ہے جڑی جعلی ہے نا جعلی، بڑے دھیان نال گل سننی، لوگ جناب آج گلاں سن کے پھر جناب عشق رسول دے دعوے کر دین، میں کہ انج کوئی نہیں۔ علامہ عبدالغنی نابلوسی دے مزاج جڑا خادم سی انہوں نے بابا جی نوں دسیا بابا جی اے جڑی جعلی ہے نا اے مواجہ شریف دے سامنے لگی ہوئی سی، حضور دے مواجہ شریف دے سامنے، تے بابا جی نے فرمایا ایتھے کیویں آئی جعلی؟ انہوں نے کہا حضور اس وقت دے بادشاہ دی خواب جائے، فرمایا میرے مواجہ شریف کو جعلی اتار کے نا علامہ عبدالغنی نابلوسی دے مزار تے لاؤ۔ تے بابا جی فرماندے میں پوچھا گل کی اتنا بڑا کی علامہ نے جڑی گل کی دیا بڑے دھیان نال سننی، پھر آج تو بعد جا کے حضور دے بارے گل سننی کوئی نہیں۔ علامہ عبدالغنی نابلوسی نے اپنی کتاب میں لکھیا بڑے دھیان نال آخر تک سارے تک لوگوں تک میرا پیغام ہے۔ علامہ عبدالغنی نابلوسی نے لکھیا کہ اللہ نے میرے کن اس واسطے نہیں پیدا کیتے میں حضور دے بارے کوئی گل سن لواں، اللہ نے میرے کان اس واسطے نہیں پیدا کیتے کہ میں حضور دے بارے کوئی گل سن لواں، تے حضور نے گل انہاں دی اتنی پسند آئی کہ حضور نے فرمایا میری جعلی جا کے علامہ دے مزار تے لاؤ۔ سبحان اللہ جلو اے جڑی گل لے تے جدوں بابا جی ویل چیئر تے بیٹھ کے کہندے سن میں کتا پاک رسول اللہ دا، تے یہ گل کتنی بس اتنی گل ہے عالم مدن زمین و زمان تمہارے لیے مکین و مکان ہمارے لیے چنین و چنا بنے دو جہاں دہن میں زبان بدن میں ہے جان ہم آئے یہاں اٹھے بھی وہاں۔ بس اے گل
گل پلے بن کے رکھنی کہ اللہ نے ساڈے کن تے ساڈا منہ تے ساڈی اکھاں اس واسطے نہیں پیدا کیتیاں کہ اسی حضور دے بارے گل کریے. جدوں بھی گل کرنی حضور دیاں شاناں بیان کرنیاں, حضور دی عظمت دی گل کرنی. لو جی سنو, حضور دا ہوے غلام تے ہوے بوزدل, اے ہو نہیں سکدا. انس بن مالک کہندے ہیں احسن الناس, حضور کائنات دے وچ سب تو زیادہ سونے بھی سن. واجود الناس, جلے تو حضور نال وفات کر کے تے ویکھ, تو حضور دے در تے آ کے تے ویکھ. حضور اتنا دین دین, یہ سرکار کا در ہے, در شاہاں تو نہیں, جو مانگ لیا اور بھی کچھ مانگ. وہ لوگ جو کہتے ہیں کہ کرم ان کا ہے محدود, ان لوگوں کی باتوں پہ نہ جا, اور بھی کچھ مانگ. دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے, یہ باس نہ کر ہوش میں آ, اور بھی کچھ مانگ. حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور کو وضو کروا رہے. میں یہ بات کہنے لگا ہوں کہ حضور کتنے سخی ہیں. صحابہ کا اسلام نے قرض نہیں رکھا, تو آج 1400 سال بعد کوئی لبیک حضور کا غلام حضور کے دین کا کام کرے گا, حضور اس کا قرض رکھ دیں گے؟ اس کا قرض نہیں, حضور اتنا دین دین. حضرت کعب بن مالک کعب بن زہیر کہندے ہیں کہ حضور اتنا دین دین کہ دنیا وچ پھر کوئی حاجت نہیں رہ جاندی منگن دی. حضور اتنا دین لو جی میں گل مکا دوں. بالکل میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم حضور دا غلام ہوئے تو بزدل ہوئے, پولیس آن میں کے ڈر جاوے, جیل تو کے ڈر جاوے, ایف آئی آر ہوئے ڈر جاوے, ڈر جاوے, کریک ڈاؤن ہوئے تو ڈر جاوے. ہے کوئی گل ہے حضور دا غلام کلمہ پڑھے کہ میں حضور دا غلام ہاں, تو حضور دا کلمہ پر دعویٰ پڑھتا ہوئے محبت رسول دا ڈر جاوے. حضرت انس بن مالک کہندے ہیں اشجع الناس, کہندے ہیں حضور کائنات دے وچ سب تو زیادہ دلیر سن. جدو حضور دلیر سن تو پھر حضور دا غلام بزدل ہو سکتا نہیں. آفش شیرازی ہے تے رند آدمی, ہے تے بڑا رند آدمی. دستا قیامت تک حضور دے غلاماں نوں دسیا کہ نماز بھی اپنی جگہ, روزہ بھی اپنی جگہ, ساری چیزیں اپنی جگہ, لیکن جڑی حضور دے بارگاہ وچ بندہ مقبول ہو سکتا وہ حضور نال انواع محبت ہے. بس آفش شیرازی کہنا جائے کہ زاہداں بازار اربعی رسند, مست شراب عشق بے کحمی رسند. آفش شیرازی کہنا جتنے لکھاں سالہ تو بعد صوفی زاہد عالم گوڑے رگڑ کے پہنچے حضور دا عاشق ایک چھلانگ نہ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. میری بات بھی ختم, میں آپ کے سامنے اتنی سی بات کر رہا ہوں. یہ یاد رکھیے گا جو لوگ ہماری جماعت میں اپنے مفادات کے پیش نظر آئے ہیں وہ سمجھنے پھر 10 جاندے کہ یہ جماعت یہ سیٹاں نہیں لبیاں. میں کہا بس اتنی سی بات ہے غازی تنویر قادری کی کہ یہی تو ہے امتحان تنویر کہ کس نے کس کو خوش کرنا.